قسم دے سنگ ہوندے، جنہاں دا حال شال کوئی نہیں ہوندا۔ جیویں خود رو بوٹے نسر کھلوندے، اتے پھل شال کوئی نہیں ہوندا۔ تے ہوندے دعویدار حیات مسیح دے، میں انج کر دیساں، میں انج کر دیساں۔ ہوندے دعویدار حیات مسیح دے، پر دکھی ول شال کوئی نہیں ہوندا۔ اوئے اچے کالیار ضرور ہوندے، پر تلے تال شال کوئی نہیں ہوندا۔ بڑی مہربانی، بہت شکریہ جی، سلامت رہو۔ اللہ تعالیٰ تساں سجناں نوں سلامت رکھے۔ جی بیٹا جی۔ جی۔ اچھا، چلو، بہہ جاؤ۔ میں آکھاں، ایہدا ٹائم آیا، میں آکھاں، ہو جا، ٹھہر جا۔ کل نہ پے گیا کرو۔ اور جیہڑا ماحول تاں بناون دے بیٹا، توں ساڈا بیٹا ہے۔ توجہ ہے نا؟ تصفیہ طلب مسائل دا جیہڑا حل کڈھ لے، اوہنوں مرد آہدے۔ تصفیہ طلب مسائل دا جیہڑا حل کڈھ لے، اوہنوں مرد آہدے۔ جیہڑا الجھی گل نوں گل لا کے وچوں گل کڈھ لے، اوہنوں مرد آہدے۔ تصفیہ طلب مسائل دا جیہڑا حل کڈھ لے، اوہنوں مرد آہدے۔ جیہڑا الجھی گل نوں گل لا کے وچوں گل کڈھ لے، اوہنوں مرد آہدے۔ تے دکھاں نال حیات ولی کے وت وی جیہڑا ول کڈھ لے، اوہنوں مرد آہدے۔ اوئے ایڑی رگڑے پتھر تے زم زم دی وچوں چھل کڈھ لے، اوہنوں مرد آہدے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، سلامت رہو جی۔ کسے، عمیر، بیٹا پانی اور چاہیے۔ کسے کاں نوں ناں شاہین دا دے کے اچی نہ پرواز اڈائی اے۔ ساڈے کول الفاظ ہوندے، ڈھانگاں شانگاں کوئی نہیں ہوندیاں۔ کسے کاں نوں ناں شاہین دا دے کے اچی نہ پرواز اڈائی اے۔ کیوں؟ او جس جھٹ تائیں ہار دیواونی ہووے، اوہدے گل اچ ہار نہ پائی اے۔ تے پڑ صرفیاں نال جتیندے کوئی نہیں، جے گھر آپ حیات بچائی اے۔ او کندھ جدن شریک دی ڈھانی ہووے، بازی نسلی خون تے لائی اے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، سلامت رہو جی۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ اساں کداں ہن تہاڈے لائق دے رہے آں، تہانوں ہور کھڈاونے جھل گئے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ اساں کداں ہن تہاڈے لائق دے رہے آں۔ لگدے نوں آکھیا، اساں کداں ہن تہاڈے لائق دے رہے آں، تہانوں ہور کھڈاونے جھل گئے۔ او تساں ڈھنگر دھریک کے کے کرنے، تہاڈے اپنے پانی، تہاڈے سکے پانی بل گئے۔ ہاں، تہاڈے اپنے ہی بخت جو پھل گئے۔ تساں ڈھنگر دھریک کے کے کرنے، تہاڈے اپنے بخت جو پھل گئے۔ ساڈا خالص تیل وی کم نہ آیا، او تہاڈے سکے پانی بل گئے۔ افسوس حیات دا کڈھ کیتی ہوئے، جداں پیار جوانی او ڈھل گئے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ بڑا پیارا اک شعر آ گیا شعراء کرام بالخصوص۔ میں، اللہ تعالیٰ تہاڈے قلم میں برکت عطا فرمائے۔ احتیاط افسوس توں بہتر ہے، جداں پیار دا سفر کریوے۔ احتیاط افسوس توں بہتر ہے، جداں پیار دا سفر کریوے، اوداں سوچ سمجھ کے زندگی دا ہر موڑ حیات کٹیوے۔ تے لگے پیار نوں لیک نہ مردیاں تک، انج نیت نوں قائم رکھیوے۔ وعدے کرن پئے لگدے، کوئی گل نہیں، ہتھ پوے تاں بخش چھوڑیوے۔ بڑی مہربانی بشیر فیض، تھوڑا سنو۔ مارکا بھائی، جداں لگدے سٹے تاں کملے لوگ جیہڑے آہدے ہوندا کجھ نہیں۔ جداں لگدے سٹے تاں کملے لوگ جیہڑے آہدے ہوندا کجھ نہیں۔ اللہ دی قسم ہے، اس ویلے مرضاں اندر دیاں کوئی بشر جو سگدا بجھ نہیں۔ تے جداں ذال حیات نہ ہویا ہووے، اوئے ہوندی اس نوں کائی سوجھ بوجھ نہیں۔ او پتہ اسے نوں لگدا ای مردیاں واری، او جیندے ہتھ کائی آندی بوجھ نہیں۔ بڑی مہربانی، بڑی مہربانی، سلامت رہو جی۔ بھاویں غربت ہے تاں وی ساری زندگی تینوں نوکر تھوڑا نہ دیسی۔ بھاویں غربت ہے تاں وی ساری زندگی تینوں نوکر تھوڑا نہ دیسی۔ کسے قیمت کاسا حسرت دا کدی خالی مڑا نہ دیسی۔ تے بھاویں خوف حیا شریکاں دا۔